السلام علیکم۔ پنجابی ادب چینل پر آنے والے تمام معزز مہمانوں کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید۔ آپ کی خدمت میں پنجابی مشاعرہ پیش کریں گے۔ اگر آپ کو ہماری یہ کاوش پسند آئے تو ہمارا چینل سبسکرائب کریں اور دوسرے دوستوں کے ساتھ شیئر کریں تاکہ پنجابی ادب کو آپ کی مدد سے زیادہ سے زیادہ پھیلایا جا سکے۔ شکریہ۔ پڑھ بسم اللہ آغاز کریناں، اللہ پاک دا سوہنا نام اے، جیہڑا کل کائنات دا مالک اے، جیندا ذکر ہوندا صبح شام اے۔ جئیں کن فیکون بنا چھوڑی، نال بھیجی پاک کلام اے، جیندے حکم تے سورج مڑ سکدا اے، اوہدی ذات نوں فرد سلام اے۔ آیا اوکھا وقت تاں لگدیاں نوں، مڈھوں وسر غریب دی دھڑ گئی۔ بیلی منہ گئے پھیر مصیبتاں وچ، یا اندر بیمار دے وڑ گئی۔ کیتی انج پڑتالی بختاں نے، جند ظلم دے سیخ تے اڑ گئی۔ لگی اگ مشتاق دے ڈیرے نوں، لمب نال مسیت وی سڑ گئی۔ تساں بختاں والے، اساں بدبختے، تہاڈے نال مقابلے کیہڑے؟ تہاڈے گھر وچ خوشیاں نچدیاں ہن، ساڈے نال غماں دے جھیڑے۔ تہاڈے پیر چمیندن جا جا تے، ساڈے کوئی نہیں لگدا نیڑے۔ تہاڈی جھوک آباد اے شاکر دا چن، ساڈے سنجے راہندن ویہڑے۔ بھائی ضدی بابا صاحب، چردیاں گائیں ماہیا، اساں چلو ٹھگ ڈھولا، تہاڈے سائے جے نی سائیں ماہیا۔ جو تائیں بندے نوں ویکھ کے چن شرماندا اے، کدی شیشہ ویکھ پکا کے۔ بے قدرے جوبن تائیں اے نی، چھڈ ویس نی سنگت بنا کے۔ تینوں اپنے آپ دا علم وی کوئی نہیں، او میرے دل چوں ویکھ نی جا کے۔ لکھ اکھ ابرار خدا دے وے، ویہدا رہواں تینوں کول بہا کے۔ انجے کر چا جیویں تینوں اپنے آہدن، سکیاں دے ڈر توں پھٹ نہیں۔ میں تاں غیراں غیر سٹی ویندن، اپنے پریوار توں پھٹ نہیں۔ تے رج قربت مان قبیلے دی، کہیں رشتے دار توں پھٹ نہیں۔ میرا سانگا درد خزاں دے وانگ ای، او میرے مگر بہار توں پھٹ نہیں۔ غرضاں دے جدن غلاماں سٹیا، پتہ لگ گیا بھلیا وتیوم۔ اوئے او تاں وچوں وچوں بخت دا بیلی آ، جیندا سنگتی ہلیا وتیوم۔ ابرار میں اپنے شہر دے وچ دیں دیری رلیا وتیوم۔ جینوں اج تائیں اپنے بخت بنایا، اوہو لٹن تے تلیا وتیوم۔ بھائی رانا بلال صاحب، لفظاں تے توجہ۔ کیہڑے حال دساں تینوں، زندگی دے دتی انج دی ہار غریبی۔ گمنام قبر وچ دفن کیتا میرا ہر کردار غریبی۔ ودا تلیاں ٹیک کے اٹھدا ہاں، کیتا انج بیکار غریبی۔ سارے سجن حیات کنارہ کر گئے، دتا جیندیاں مار غریبی۔ بھائی قمر گوندل صاحب، خصوصی توجہ۔ بے وزنے آں تیڈی مرضی اے، بھاویں پا وچ پا، بھاویں سیر اچ پا۔ پا چن دی چٹی چاندنی وچ، بھاویں رات دے سخت انھیر اچ پا۔ پا کہیں دشمن دی فوتگی تے یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ راہ رلدے شاکر کنگن ہاں، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا۔ گلاں پچھلیاں پٹن دا کے فائدہ اے، بہہ ونجیے پیار دی گل کر کے۔ ساہ تاں لئیساں جے زندگی رہی، تیرے دکھ تکلیفاں حل کر کے۔ بھائی قمر گوندل صاحب، ساہ عرصہ درد پچا آیاں، گھڑ پیار دی مار چا ول کر کے۔ پتہ لگے اس ملخ نوں عاطف شاہ، لگ سینے سجن دڑل کر کے۔ میتھے اج کل درد خزاں دے حملے ہن تے تیتھے سجن بہاراں ہوئیاں۔ توں نیک نصیب تے بخت دیاں رنگین دیواراں ہوئیاں۔ بکھ تس دیاں میں مجبور دے سر تے ننگیاں تلواراں ہوئیاں۔ تائیں توں بندہ پروں پروں لگ وینا اے، غربت دیاں ماراں ہوئیاں۔ او بختاں دے ویلے دا بھائیوال میرا، غریبی دے وچ بے وفائی کیتی وینا اے۔ میرے سر توں بھرم دی پگڑی لاہ کے مخالف توں ساری خدائی کیتی وینا اے۔ مینوں اپنے اجڑن دا افسوس کوئی نہیں، تیری بے ضمیری دا ارمان راہسی۔ میتھوں لڑ چھڑواون فخر کوئی نہ سمجھیں، اصل وچ توں اپنی لہائی کیتی وینا اے۔ کیوں بے تکیائی دی چکی وچ ساری زندگی پیسدے وتیے؟ نفرت دے بارے بار تلے دس کے تائیں ہیسدے وتیے؟ دس کے تائیں ماتمی حالت وچ مخلوق نوں دسدے وتیے؟ ساڈا سر پھریا اے کنڈ درد لوا کے، تیتھے مڑ مڑ وسدے وتیے۔ گل وچلی کسے نوں کے دسیے، انجے وچ وچ بھوگ بھگیندن۔ اکھ روندی ویکھ شریک نہ ہسن، تائیں ہسدیاں ڈنگ گزریندن۔ بندے اک کے پچھدن لڑ پئے او، ایہو آکھ کے ٹال چھڑیندن۔ او انجے اتوں اتوں موڈ بنائی ودے آئیں، بھلا سجن وی چھوڑ سگیندن۔ توجہ۔ ہتھ چھوڑ طبیبا، میں کوئی نہیں او بچنا، انجے کر نہیں زان دوائیاں۔ جیندی آس تے ساہ ودے امدے ہن، اس مرضاں آپ چلائیاں۔ اوہو روندا اے جس نوں دکھ ہووے، پئیاں عاقب جدن جدائیاں۔ میری میت تے زلفاں کھول کے روسن، بے وسیاں تے تنہائیاں۔ ہک رات سجن دے سجناں دی ملاقات دے گرم بازار آ۔ کسے کاݨ او رات معراج دی آئی، کسے راٹھ تے موت دا وار آ۔ دشمن دے سجݨ دا ہک ہک جملہ، کنیں سݨیا درد بیمار آ۔ ادھے ساہ ساہ نال اکھیاں دا ماتم، ادھے ہاسیاں دا کڑکار آ۔